کائنات نے ارشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ تاکہ بیس تھوڑی بڑھا دے، آواز میں تھوڑا نہ بھارا کر دے۔ میرے سرکار دو عالم علیہ السلام دے علام وریدہ پیش پہ کرنا و رب کائنات نے ارشاد فرمایا آزما دا ہونا و تھانو کدی جناب اعلیٰ تھانو بک دینا و کدی مال دا نقص دینا و کدی تھانو اولادا دا جناب اعلیٰ درد دینا و کدی میں تھانو تھوڑیاں جانا دا درد دینا و لیکن جناب اعلیٰ درد انہاں نو دین دائے جنہاں نال محبت کردہ ہے، پیار فرما دائے جدے نال اللہ محبت نہیں کردہ میرا مالک مولا اس نو آزما دا بھی نہیں ہوندہ، جدے نال محبت کردہ ہے انہوں آزمان دا ہوندہ ہے تے پھر آزمان کے کی کہندہ ہے فرمایا رومن والا تے ہاتھ مار گیا، کھن والا لٹیا گیا تے برباد ہو گیا، فرمایا میں رب دا ہوں دے نال واسطہ ہی کوئی نہیں بلکہ وبشر الصابرین صبر کرنے والے واسطے خوشخبری ہے جنہوں میں درد دیواں تے او صبر کرن تے آکھن میرے مالک مولا تیرا مال تے تیرے والے پاسے گیا، میرے سرکار دے علام میرا مالک مولا کیوں جناب اعلیٰ خوشخبریاں پہ سناندہ ہے فرمایا انہاں لوگ کا واسطے خوشخبری الذین اذا اصابتهم مصیبہ جناب اللہ دی طرف جناب اعلیٰ آزمائش آندی ہے، مصیبت آندی ہے، روندے پڑھتے نہیں، ہائے ہائے نہیں کردے بلکہ قالو کی کہندے ہوندے نے انا للہ و انا الیہ راجعون، اللہ دا مال سیدھے اللہ والے پاسے پلٹ کے چلا گیا ہے، بس اس نے جو منظور میرے رب نے جناب اعلیٰ میرے تے جو آزمائش بانی سی میرے پروردگار نے عطا فرما دیتی، اور کوئی جھگڑا نہیں، کوئی رولا نہیں، ناشکری کوئی نہیں، بس وہ جس سال دے اندر راضی ہے اس سال دے اندر میں بھی راضی ہوں۔ میرے سرکار دے علامہ اس پوری آیت دے اندر ایک مقام ہے جڑا جناب اعلیٰ حسینیت یزیدیت دے اندر حد فاصل رقم پیا کردہ ہے، فرمایا وبشر الصابرین صبر کرنے والے واسطے خوشخبری ہے، صابر کون ہوتا ہے جڑا اللہ دی رضا دے اندر راضی ہو جائے، جڑا سینہ کو بھی نہ کرے، جڑا جناب اعلیٰ خاک اپنے سر دے اندر نہ پاوے بلکہ کی کرے اللہ رب العالمین دی بارگاہ دے اندر صابر تے شاکر بن کے بیٹھا ہوئے یا کہ رب جڑے حال دے اندر تو راضی ہیں اس حال دے اندر میں راضی ہوں۔ میرے سرکار دو عالم علیہ السلام دے علامہ سلسلہ آزمائش جڑا اللہ نے سب تو اپنے پہلے بندے تے پہلے نبی تو شروع کر دیتا جناب سیدنا آدم علیہ السلام تو جناب اعلیٰ سلسلہ آزمائش شروع ہویا، ذرا غور کرنا دیکھ بندہ جناب اعلیٰ اگر 2.5 کروڑ دے بنگلے دے اندر رہندا پیا ہوئے، ہاتھ دے اشارے تے کھانا حاضر ہو جاوے، اکھ دے اشارے تے پیر دے اندر جُتی آ جاوے، ایسے بندے نو جناب اعلیٰ جس نو سردیاں دے اندر گرمی دے اندر ٹھنڈک دا انتظام حاصل ہوئے میسر ہوئے، ایسے بندے نو کوئی جناب اعلیٰ اس محل جو اتار کے بیابان دے اندر ڈال دے ہن میاں روٹی بھی تو اپنی بندوبست آپ کرنا ہے، کھان دا اپنا بندوبست خود کرنا ہے، تیرے سر تے چھت نہیں ہونی آسمان ہونا ہے، بس ایسا بندہ کیویں گزارا کرے گا تے کی کرے گا؟ میرے سرکار دے علامہ میرے پروردگار نے اپنے آدم نو آزمایا تے ایسا آزمایا کہ جنت دے اندر حوراں نو آپ دا خادم بنایا، فرشتیاں نو خدمت مامور کیتا، جنت دے پھل جناب اعلیٰ آدم نو کھلائے، لیکن جدوں آزمان تے آیا تے بیابان دے اتے اتار دیتا، دشت صحرا دے اتے اتار دیتا، فرمایا میرے آدم روٹی دا انتظام بھی آپ کرنا ہے، پانی دا انتظام بھی آپ کرنا ہے، فرشتے تیری خدمت تے ہن مامور نہیں ہون گے، حوراں تیری خدمت نہیں کرن گیاں، اے چٹیل زمین تے کھلا آسمان تیرا فرش تے تیری چھت ہوئے گی۔ میرے سرکار دو عالم علیہ السلام دے علامہ میرے آدم جدوں اس حال تو اس حال چاہے آپ نے شکوہ نہیں کیتا بلکہ کہندے نے ربا جڑے حال دے اندر تو راضی ہیں اس حال دے اندر تیرا نبی بھی راضی ہے۔ اللہ یا میرے سرکار دے علامہ ذرا غور کرو، میرا پروردگار سب تو پہلے اپنے پیدا کر دے بندے نو اپنے خلیفہ اول نو تے اپنے نبی نو آزمائش دے ابتلا دے اندر مبتلا پیا کردا ہے، لیکن میرے پاک آدم نے شکوہ نہیں کیتا، جس نے جنت دے باغاں دے مزے لٹے ہون، جس نے جناب اعلیٰ فرشتیاں دی خدمت ویکھی ہوئے، ایسا بندہ چٹیل زمین تے آئے، اے پتہ انہوں ہوندا ہے جڑا جردا پیا ہوندا ہے، پتہ انہوں ہوندا ہے جڑا نبھاندا پیا ہوندا ہے، لیکن جدوں آدم نے صبر کیتا پروردگار نے بھی خوشخبری سنا دیتی، فرمایا وبشر الصابرین
اگر یہ تسی تمہید نہیں سمجھو گے تے اگلی گفتگو کسے کم دی نہیں. میرے سرکار دے علماء اس تو بعد جناب اسماعیل تے ابراہیم نو ایک لو بڑا اوکھا ہوندا ہے اپنے پتر دے جناب اعلی گلے تے چھرا چلا دینا. اپنے پالتو جانور نو بھی ذبح کرنا جناب بڑا اوکھا ہوندا ہے. تاں ہی حکم ہویا آپ پالو تے آپ ذبح کرو تاکہ ابراہیم دا تھوڑا جہا درد تھوڑے حصے دے اندر آ جاوے. چند دن دا مل لے آندا تے کسے کولو پانا سوکھا ہوندا ہے لیکن اپنا پال کے آپ چھرا پھیرنا بڑا اوکھا ہوندا ہے. میرے پاک ابراہیم نے اپنے شہزادے نو آخری عمر دے اندر مانگ کے اللہ کو لیا تے رب کائنات نے فرمایا ہن لٹانا پینا ہے تے دے حلق تے چھرا چلانا پینا ہے. لیکن میرے ابراہیم دی اکھ چوں آنسو نہ آئے. آپ نے پشیمانی دا جناب اعلی اظہار نہیں کیتا بلکہ چھرا چلا کے کہندے نے ربا جے تو راضی ہے تے تیرا خلیل بھی راضی ہے, جے تو راضی ہے تے تیرا یار بھی راضی ہے. اگے چلو جناب اعلی تے یعقوب نو ویکھ لو تے جناب یوسف نو ویکھ لو. جویں اللہ نے یعقوب کو نو یوسف نو جدا کیتا شالا بیان نہ کسی دی اولاد کسی کو ان جدا نہ ہوئے. میرے سرکار دے علماء آپ دی اکھاں چوں آنسو بھی آندے رہے روندے بھی رہے. یہ مہربانی کرے سو ویکھ سو میرے والے پاسے بچے میں 5 منٹاں دی گل ہے میں ٹر جانا ہے تے یہ سارا کچھ اتھے ہی رہنا ہے. ٹھیک ہے بابا دے بلند سبحان اللہ. پیارے آقا کریم علیہ السلام دے علماء عریضہ پیش پہ کرنا وا جناب یعقوب روندے رہے لیکن ناشکری دا جملہ منہ چوں نہیں نکلیا. ربا میرا پتر نکھڑ گیا بچھڑ گیا دور ہو گیا. میرے سرکار دے علماء آپ دی دانش دے اندر تے آپ دے بیٹے نو بھیڑیے کھا گئے. میرے کریم نبی دے علماء میرے پاک یعقوب علیہ السلام پھر بھی شکرانہ ادا کر دے رہے ربا جے تو اس حال دے اندر راضی ہے تے تیرا پیغمبر بھی راضی ہے. میرے سرکار دے علماء اس تو بعد جناب عیسیٰ نو تکو موسیٰ نو تکو ایک فہرستہ میں ذکر پیا کرنا وا جڑی آدم تو چلی ہے تے محمد عربی تے آ کے رکی ہے. میرے سرکار نے کتنے درد ویکھے میرے کریم نبی دے غلاموں جس نے احد دے اندر ساڑھے واسطے دندان شہید کرا دیتے جنہیں طائف دے اندر ساڑھے واسطے پتھر جناب اعلی کھا لے لیکن اللہ دے پیارے نبی نے بھی عریضہ پیش کیتا ربا جے تو راضی ہے تے تیرا محمد عربی بھی راضی ہے. یعنی اے جناب اعلی سلسلہ آزمائشہ والا آدم تو ٹریا تے 1,24,000 پیغمبراں چ گزرے آلے تے 4 بندے ذکر کیتے نے یونس نو ویکھو نوح نو ویکھو ادریس نو ویکھو سارے نو اللہ نے درد دتے نے ابتلاواں دتیاں نے. لیکن اگر دوجے پاسے نظر پاؤ تے فرعون نو تخت دتا ہے محل دتا ہے کنیزاں دتیاں نے لونڈیاں دتیاں نے نوکر دتے نے. نمرود نو اتنی دولت دتی ہے کہ خدائی دا دعویٰ کر بیٹھا ہے فرعون بھی خدائی دا دعویٰ کر بیٹھا. شداد نو اتنی دولت عطا فرمائی کہ ہوندے اٹھ چابیاں چاہ کے پھردے ہوندے سن. قارون دے خزانے دیاں چابیاں بھی جناب اعلی 70 اٹھ جاندے ہوندے سن. انہاں نوں تے جناب اعلی سر دے اندر درد بھی کدی نہیں ہویا. انہاں دا بچہ انہاں دی اکھاں دے سامنے کدی نہیں مریا. اے کدی بھکھے نہیں ستے کدی جناب اعلی گرم زمین تے انہاں دا پیر نہیں لگا کدی کھلے آسمان دے اندر گرمیاں دا گزارا انہاں نے نہیں کیتا. یہ سلسلہ چلیا جناب اعلی ہن ذرا غور کرنا. وہ سلسلہ آدم تو چلیا تے محمد تے آ کے رکیا. وہ سلسلہ شیطان تو چلیا جناب اعلی تے آ کے جناب اعلی رکیا ہے فرعون دے اوتے. پھر سلسلہ آگے چلدا گیا نبیاں والا میرے پاک حسین تو چلیا تے اج دے حسینیت جاری و ساری ہے. کوئی پابند سلاسل ہو کے بیٹھا کوئی جناب اعلی دن دے دن گزر گئے نے جیل دے اندر جناب اعلی قید و بندیاں سہولتاں پیا برداشت کردا ہے. آدم تے محمد دا جانشین اج بھی اوکھا نظر آندا پیا ہے تے فرعون تے شداد دا جانشین اج بھی تختہ تے محلہ دا جناب اعلی مزہ پیا لٹدا ہے تے اج بھی حکمرانیاں دیاں چساں پیا لیندا ہے. لیکن میرے پروردگار نے فرمایا تھاڑے واسطے خوشخبریاں نہیں جڑے میرے آدم دے رستے تے چلے نے انہاں واسطے خوشخبریاں نے. جڑے میرے عیسیٰ تے موسیٰ تے نوح تے یعقوب تے ابراہیم جڑے میرے پیاریاں دے رستے تے چل کے اج بھی قیداں دے اندر بیٹھے نے فرمایا انہاں واسطے خوشخبریاں نے کیونکہ انہاں نو میں جتنا بھی درد دیتا ہے کی کہندے نے انا للہ و انا الیہ راجعون. تو سمجھ آئیے کون نہیں آئی. ایک سلسلہ